اک ایرانی فلم ساز، اوہنے 1 منٹ دی مختصر جیہی فلم بنائی اک واری، صرف عوام نوں شعور دین واسطے کہ اک پیو جیہڑا نا، اوہ جاندا وے دکان تے، تے اوتھوں روٹی چوری کر لیندا۔ جدوں روٹی چوری کر کے واپس جان لگدا تے دکاندار نے اوہنوں روک لیا۔ جدوں روکدا نا تے اوہدے نال، اوس بندے دے نال دھی وی اوہدی ہوندی اے اک، چھوٹی ہوندی اے، ناسمجھ سی اجے۔ اوہ اپنے پیو نوں پچھدی پئی، "ابو جی، تہانوں ایہناں کیوں روکیا وے؟" ہجے اوہ بندہ اپنے لب کھولن لگدا معافی منگن واسطے، سوری بولن واسطے، تے اوہ دکاندار آکھدا کہ بیٹا، تیرا ابا جیہڑا نا، اوہ اپنا بقایا بھل گیا لینا۔ اوہ کجھ پیسے اوہدے ہتھ چ دے دیندا اے۔ اوہ بندہ واپس مڑدا جان لگدا تے اک لاچاری تے کمزوری دی علامت دے وچ وی کجھ ہور وی چاہندا سی، اوہنے احساس کرایا۔ تے دکان دے وچ اونے چر نوں اک ہور بندہ بیٹھا ہویا، آہندا وے، "یار، توں اپنا چولاں والا تھیلا تے چکنا بھل گیا اے تے اپنا لے لے۔" اصل میرا دین اسلام ایہہ وے، ساڈا قرآن وی ایہی حکم دیندا کہ اپنے مسلمان بھرا دے جے کوئی اوہدے چ عیب اے تے اوہدے تے پردہ پاؤ۔ کل نوں قیامت والے دن اللہ پاک تہاڈیاں عیباں تے پردہ پائے گا۔ کسے مسلمان بھرا اگر کوئی تنگی دے وچ ہووے تے اوہدی مدد کرو۔ ایہہ اج ساڈے ملک دے وچ ایسے طرح دے حالات نیں۔ سیاسی جیہڑے نیں اک دعوے نیں، کجھ نوجوان جیہڑے میرے ملک دے نیں نا، اوہ اپنی جان دی بازی لا کے بیٹھے نیں اوہناں نوں بچان واسطے۔ میرے وی کجھ دوست گئے سن، اوہناں نے ویکھیا ایسے طرح جا کے، جو وی ہو سکیا سی اللہ پاک دے دتے ہوئے وچوں اسیں وی حسب توفیق بھیجیا اوہناں جوگا۔ تے تہانوں وی میں آہنا واں، خاص کر کے جیہڑے باہر میرے اوورسیز نیں، اوہناں واسطے بھیجو، کوئی اپنے ڈائریکٹ بھیجو، کوئی کسے دے تھرو نال بھیجو، اوہناں لوکاں دی مدد کرو۔ اوہ وچارے لاچار نیں ایس ٹائم، اوہ منگ وی نہیں سکدے، اپنی آواز وی نہیں اٹھا سکدے ایس ٹائم، کیونکہ اوتھے بیماری اس طرح پانی دی وجہ توں لوک بیمار کافی نیں اوتھے۔ دوائیاں دی ضرورت اے، کپڑیاں دی ضرورت اے اوہناں نوں، راشن اوہناں کول کوئی نہیں۔ تسیں اج اوہناں دی امداد کرو، اللہ پاک کل نوں غیب دے وچ تہاڈی امداد ضرور کرے گا ان شاء اللہ۔